اس چک نمبر 17 دے اندر مولانا جان محمد حقانی صاحب کہہ دو رحمت اللہ علیہ، بابا جی جان محمد حقانی صاحب رحمت اللہ علیہ نے اللہ پاک دے فضل و کرم دے نال مسلک اہل حدیث دا پرچار کیتا۔ اللہ پاک دے فضل و کرم دے نال میں اونا دے مسلک دی تے اپنے مسلک دی ترجمانی نہ کیوں نہ کردہ جاواں۔ آؤ نہ 17 چک دے رہن والے ہو تے نالے جتھے لیٹے نے مولانا عبدالوحید ربانی شہر اسلام، اللہ انہاں دی قبر نو جنت پاک بنا دے وے تے بڑے پیارے امداد نال کیا کر دے، ایک مدنی نبی رسول کیتا مرشد اساں قبول سانو تدے بے ادب دسیں دینے، ایک مدنی نبی رسول کیتا مرشد اسی قبول سانو تدے بے ادب دسیں دینے۔ ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پری تائیوں لوگ وہابی کہندے نے، ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پری تائیوں لوگ وہابی کہندے نے۔ اسی اور کسے در جاندے نہیں غیر اللہ کے سر نو جھکاندے نہیں، اسی اور کسے در جاندے نہیں غیر اللہ نظر چڑھاندے نہیں، اسی یاریاں باریاں اسی یاریاں باریاں کھاندے نہیں، سانو مل گئی صحیح حدیث ہو گئی اس دے نال پری تائیوں لوگ وہابی کہندے نے۔ ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پری تائیوں لوگ وہابی کہندے نے۔ اسی لاگ شرک دے جاندے نہیں کہو الحمدللہ، اسی لاگ شرک دے جاندے نہیں کسے ہورن رب بڑھاندے نہیں، اسی لاگ شرک دے جاندے نہیں کسے ہورن رب بڑھاندے نہیں، سانو مل گئی صحیح حدیث ہو گئی اس دے نال پری تائیوں لوگ وہابی کہندے نے۔ ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پری تائیوں لوگ وہابی کہندے نے۔ اسی مدد علی کول مانگدے نہیں بس مانگنے رب کول سنگدے نہیں، اسی مدد علی کول مانگدے نہیں ہاں مانگنے رب کول سنگدے نہیں، اسی بوہے شرک دے لنگدے نہیں، ساڈے سینے وچ توحید ہو گئی اس دے نال پری تائیوں لوگ وہابی کہندے نے۔ اسی ساتے چالیے کر دے نہیں، اسی ساتے چالیے کر دے نہیں، ملوانے اندے ڈڈ پار دے نہیں، اسی کلاں تے چھولے پڑھ دے نہیں، اسی کلاں تے چھولے پڑھ دے نہیں، سانو مل گئی صحیح حدیث ہو گئی اس دے نال پری تائیوں لوگ وہابی کہندے نے۔ ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پری تائیوں لوگ وہابی کہندے نے۔ السلام علیکم۔